اوہا گال ݙسا کن ݙوجھے وچ کئی کر اوزان بحال میرے تھیا چپ دا قبضہ قائم کھڑے کر ڳالھیں حال وین٘دال میرے لا آپ دھمال کلندر دے متاں پکڑے ذوق دھمال میرے جذبے موت سزا تھی ڳن گل واصف شوق سنبھال میرے ݙے سجھ کوں اولڑا سامھݨے کھڑ ݙے سجھ کوں اولڑا سامھݨے کھڑ حق باطل کوں رج ٻول گدھے تیݙے شہر امام دے تقوی کوں تہوں کوفی طرز تے تول گدھے ݙے چپ دی شال نکال وین٘دا ہن صدقے سر توں گھول گدھے ہتھ واصف پھیر اندھارے تے میں دنیا دا در گھول گدھے شعر غزل دے کے اون٘دی پہلی ولایت کوں ردا کوں کیا پتہ کیا ہے اون٘دی پہلی ولایت کوں ردا کوں کیا پتہ کیا ہے میݙے حق وچ میݙی ماں دی دعا کوں کیا پتہ کیا ہے شعر دیکھو کہ محبت دیاں سفیلیں تے ادب سنگریا اوئیں لاتھے محبت دیاں سفیلیں تے ادب سنگریا اوئیں لاتھے برودیں کوں تخیل کوں عطا کوں کیا پتہ کیا ہے میݙے حق وچ میݙی ماں دی دعا کوں کیا پتہ کیا ہے مرشد شعر دیکھو کہ ݙوادیں تے زوادیں دی لڳی بھا کوں ختم کیتم ݙوادیں تے زوادیں دی لڳی بھا کوں ختم کیتم سوا نیزے بھرا آڳے حیا کوں کیا پتہ کیا ہے میݙے حق وچ میݙی ماں دی دعا کوں کیا پتہ کیا ہے کہ خدارا بے نیازی توں چکو نظراں ایݙے ݙیکھو خدارا بے نیازی توں چکو نظراں ایݙے ݙیکھو مدامیں توں بیٹھا چپ ہے اللہ کوں کیا پتہ کیا ہے میݙے حق وچ میݙی ماں دی دعا کوں کیا پتہ کیا ہے امیریں دی رنگت کالی گدھے اعزاز گندمیندے امیریں دی رنگت کالی گدھے اعزاز گندمیندے میݙے گندمی غریبیں دی ادا کوں کیا پتہ کیا ہے